ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ صدق اللہ مولانا العظیم۔ باواز بلند محبت دے نال پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور نبی مکرم شفیع معظم قائد المرسلین خاتم النبیین احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرن تو بعد اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں۔ وہ دیکھنے والوں سے جدا دیکھ رہا ہے، ارے خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے۔ گناہگار کی نظریں ہیں سرکار کی جانب، سرکار کے چہرے کو خدا دیکھ رہا ہے۔ جہاں ذکر رسول ہوتا ہے وہاں رحمتوں کا نزول ہوتا ہے، جہاں ذکر رسول ہوتا ہے وہاں رحمتوں کا نزول ہوتا ہے۔ اتنے ہی درجات بلند ہوتے ہیں جتنا عشق رسول ہوتا ہے۔ ریت دی دیوار تے چھت نہ رکھیں، دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ ریت دی دیوار تے چھت نہ رکھیں، دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ نبی پاک دے صحابہ و اہل بیت نال دشمنی پا کے ننگی تار تے ہاتھ نہ رکھیں۔ زینت بزم مسند صدارت فاضل نوجوان حضرت علامہ مولانا اصغر صاحب، برادر زیوکار حضرت علامہ حکیم محمد منیر مظہری صاحب، امام و خطیب جامع مسجد حاضہ، برادر زیوکار حضرت علامہ محمد رب نواز صاحب، حضرت علامہ حافظ طارق صاحب، ہر دل عزیز شخصیت استاد محترم حضرت عبدالغفور صاحب، جناب محترم عزیز اللہ صاحب، امیر تحریک لبیک یا رسول اللہ پاکستان یوسی اکھلی مولا، نقیب محفل جناب ڈاکٹر احسان صاحب، ملک شاہ نواز صاحب، اور بانیان محفل برادرم ملک ممتاز شلولی صاحب، دیگر حاضرین ذی احترام، سب تو پہلے بانیان محفل، میزبانان محفل اور مسجد متعلقہ امام اہل محلہ دی خدمت دے اندر ہدیہ تبریک و تحسین پیش کرے شاں کہ جنہ ماز رضائے خدا اور جناب رضائے محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی خاطر اس بابرکت پروگرام دا اہتمام کیتا۔ اللہ رب العالمین جملہ معاونین دا تعاون، جملہ حاضرین دی حاضری، علماء دی حاضری، عوام دی حاضری، بزرگاں دی حاضری، نوجواناں دی حاضری، بچیاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرماوے، اور سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت والی اج دی اس محفل دے صدقے اللہ تعالیٰ جملہ شہر آلیان آپس دے اندر اتفاق دی دولت نال مالا مال فرماوے۔ احباب زیوکار، اسے گل تو میں اپنی گل دا آغاز کر چھوڑا کہ برادریاں دا ماحول ہوندا، یقیناً اے مثال بنی نا کہ جتے دو چار برتن پیون کھڑکا دڑکا ضرور ہوندا، یعنی کہ انہاں دے وچ آپس سے ٹکراؤ
تے جتھے دو بندے رہ رہے ہیں، دو فیملیاں رہ رہی ہیں، دو گھر رہے ہیں، آپس دے وچ یقیناً کوئی نہ کوئی بول بلارا، کوئی ناچاکی، کوئی وعدہ گھاٹا یقیناً ہوندا رہندا. اور وقت اگر کوئی بندہ زیادتی کر گیا، اس برداشت کر کے اللہ دی رضا واسطے اس کرن والے زیادتی نو معاف کر چھوڑیا، اس دا کتنا بڑا انعام ہے. اللہ تعالیٰ قرآن ارشاد فرمائے ایک آیت کریمہ دا مختصر جا جز والکاظمین الغیظ والعافین عن الناس، فرمایا غصے دی حالت ایک دوجن معاف کر چھڑیں، واللہ یحب المحسنین، اللہ انہاں دے نال پیار کریندا، اللہ احسان کرن والے نال محبت کریندا. آیت سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرمائیں، مسجد نبوی دا ماحول، اس محفل دوتے میرے ماں باپ قربان کہ جس دے وچ سناون والے جناب حبیب ہیں تو سنن والے جناب صدیق اکبر ہیں. تو میرے آقا علیہ السلام فرمایا صحابہ جنتی شخص دی علامات اور دی بشارت اور دے متعلق توجہ. ایک غلام مسجد داخل ہویا، میرے آقا علیہ السلام رہنمائی فرمائی، صحابہ زیارت کی تھی، تشریف فرما ہو گئے، بہ گئے. حسب معمول جتنی دیر حضور دی قربت اچ بیٹھے واپس چلے گئے. دوجی دہاڑ آئی تو وقت میرے آقا بیان فرمایا، صحابہ اس آمن والے اپنے بھائی دی زیارت کی تھی، حضور دی بارگاہ چ بیٹھے تھے، وقت محفل ختم ہوئی تے واپس چلے گئے. تریجی دہاڑ آئی، وقت جس وقت دوبارہ تشریف گن کے آئے تو میرے آقا وضاحت فرمائی. ان صحابہ ہن انہاں دا عمل، انہاں دی نیکیاں، انہاں دا ذوق، اج تیری تے میری سوچ، معاشرے دی سوچ اگر مقابلہ کرنا تا اساں پیسے دے وچ مقابلہ کر رہے ہیں، کاروبار اچ کر رہے ہیں، مکانہ اچ کر رہے ہیں، رقبیاں دے صورت اچ کر رہے ہیں، جانوراں دے انداز اچ کر رہے ہیں. ای تیرا تے میرا ایک ماٹو بن گیا، نظریہ بن گیا مقابلے دا. لیکن صحابہ دا مقابلہ ہویا یا ایک دوجے نال کسے گل دے اندر ہونا کوئی کہہ لو کہ باہمی کرنی ہویا تے عبادات دے اندر ویدیان. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آمن والے بندے واسطے جنتی دیاں علامتاں بیان کیتیاں تے ایک غلام سرکار دی گل سن کے، حکم سن کے انہاں دے مہمان بنے. عرض کرنے لگے کہ میں تواڈے گھر مہمان راونا چاہنا بغیر کسے غرض و غایت دے. رات ہو گئی، اندھیرا چھا گیا، رات دے عالم دے اندر سرکار دا وہ پیارا غلام اپنے بھائی دے گھر آرام فرما تے وجہ کے صرف اس چیز نو وکھن واسطے، پرکھن واسطے، ججمنٹ کرن واسطے کہ اس بھائی دا، اس غلام دا، حضور دے دا عمل کیڑا. ادھے عمل دی وجہ تو سرکار اس نو جنتی بشارت دیتی، جنت دا ٹکٹ عطا فرمایا، گارنٹی دے چھوڑی کہ آمن والا پکا جنتی ہے. صرف جنتی والا عمل اور گارنٹی وے کے ادھے عمل نو ویکھیا کہ میں بھی وہ عمل کراں تاکہ اللہ تعالیٰ میں بھی جنت عطا فرما چھوڑے. میرے مصطفیٰ کریم علیہ السلام دا غلام توجہ کریں. رات ہوئی، اندھیرا چھا گیا، نماز عشاء گھر تشریف گن گئے، حسب معمول قرآن دی تلاوت، صلاۃ اللیل، اس تو بعد آرام، پھر حسب معمول تہجد. کچھ دنوں تو بعد، 2-4 دنوں تو بعد عرض کی تھی کہ میں آیا سا خاص مقصد واسطے. ظاہری طور تے میں کو نواں عمل، نواں کم نظر نہیں آیا، لیکن گارنٹی بڑی مصطفیٰ کریم دی زبان چو بشارت بہت اعلیٰ، مقام بڑا بیان کیتا گیا. میرا مصطفیٰ کریم دا غلام اے فرماؤ تو اسا عمل کیڑا کریں دے ہو کہ تہاڈی وجہ تو، تہاڈے آمن تو پہلے سرکار تہاڈے متعلق گارنٹی دین دیاں کہ فلاں آمن والے بندے دی، جنتی بندے دی تو زیارت نہ کراواں، علامتہ نہ بیان کراں. جس وقت آپ نے متعلق خوشخبری سنی، عرض کرنے لگے میرے مصطفیٰ کریم دا غلام اور کوئی نواں عمل کوئی نہیں. ظاہری طور تے عمل وہ جڑے تو لے کے دے، ایک عمل نواں ہے. جس وقت رات دے ٹائم سونا میرے نال دیاڑی کسے کوئی زیادتی کی تھی، اللہ دی رضا واسطے سنو معاف کر کے سونا وا. یارو ویکھو نا کہ رب کتنی مہربانی فرمائی. رسول اللہ علیہ السلام دے اس غلام نے اس نو اپنے عمل جی لے کے آندیا، رسول اللہ دی بارگاہ چو سنیا، اللہ دا قرآن سنیا، بات عمل کر کے بکھایا. اس واسطے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے کہ اے جڑا سن اللہ پلیٹ فارم عطا کیتا، اس کے رسالت معاب والا، حسن مصطفیٰ والا، زلف مصطفیٰ والا،
یہ جڑا ختم نبوت والا ناموس رسالت والا پیغام ہے، اس سٹیج ہے، یہ دوتے سارے متحد ہو کے کھڑے ہوئے جہاں اللہ عظمت عطا فرما جڑے سے۔ آیت کریمہ میں پڑھی، اللہ رب العالمین فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ تعالیٰ ساریاں کتاباں، شریعتاں، اخلاق عالیہ، صفات کمالیہ، ساریاں شیواں دی میرے آقا دے اتے تکمیل فرما کے قرآن اچ فرما دیتا کہ میرا محبوب توڑے مرداں وچوں کسی دا باپ نہیں بلکہ ہوتا ختم الرسول بن کے تشریف گینا ہے۔ میرے آقا علیہ السلام اللہ رب العالمین خاتم النبیین فرما دیتا۔ مرزا غلام احمد قادیانی، غلام قادیانی آکھن لگا کہ اس خاتم النبیین تو مراد خاتم نہیں بلکہ مور ہے۔ علامہ محمود آلوسی صاحب تفسیر روح المعانی فرمائندین اس خاتم تو معنی آخری ہوئے وط بھی واضح کہ میرے آقا آخری نبین۔ اس خاتم تو معنی مور ہوئے تو مور جس شاید تے لگ ویندی نہ کوئی شے باہرو اندر نہ اندرو بیر ون سکتی، جس وقت میرے آقا نبیاں دی مورن لہٰذا اب نہ ہون نہ کسی نبی کو لو نبوت چھن سکتی، نہ کوئی دجال نبی بن سکتا، نبی اوہ انجڑے میرے آقا تو پہلے تشریف گینا ہے۔ زندہ باد، زندہ باد، دو میں ہاتھ شاہ کے اے بھائی رسول اللہ دی از رسول اللہ دے شاندہ اور ختم نبوت دا نعرہ وے تے اساڑا ایمان ہے اور یقین ہے، بخشش دا سبب ہے کہ سرکار آخری نبیین سرکار تو بعد کوئی نبی نہیں، قیامت دی صبح طلوع ہو سکتی کوئی دوجہ نبی نہیں آ سکتا۔ ساڑھا یہ ایمان ہے، اسائی دی گواہی دیونی صرف زبان نال نہیں بلکہ ہاتھ چاہ کے بلند کر کے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اے نہ کسے وڈیرے دے نام دا نعرہ، نہ کسے سیاسی دے نام دا نعرہ، نہ کسے مولوی دے نام دا نعرہ، نہ کسے دے پیر دے نام دا نعرہ، نہ جناب کسے لمڑدار دے نام دا نعرہ، نہ کونسلر، نہ وزیر اعظم، نہ وزیر اعلیٰ، نہ صدر، نعرہ دے رسول اللہ دے نام دا نعرہ ہے۔ اس واسطے ختم نبوت دا یا لبیک یا رسول اللہ دا نعرہ لگے تے ہاتھ چاہ کے ہتھن بلند کر کے قیامت والے دیہڑے تیری تے میری زبان بند ہو وینی تے اے جڑے آزائن دیگر ہتھ بولنا تاکہ اے ہاتھ بول کے گواہی دیون یا رسول اللہ یا اللہ کھگلی دی مرکزی مسجد دے اندر تیرے محبوب دی عزت والی محفل سجی آئی، تمام عاشقان رسول نے ہاتھ چاہ کے تیرے رسول دی رسالت دی گواہی دیتی اور ختم نبوت دا ڈنکا بجا دیتا ہے۔ اللہ تعالیٰ قرآن کریم دے اندر فرماوا اِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، عالم ارواح دے اندر سارے نبیوں پابند کیتا، اکٹھا کر کے پابند کیتا، فرمایا تو اڈے دور وچ میرا اشارہ ونجے میرا محبوب تشریف گناوے، تو اپنی کتاب چھوڑ کے شریعت چھوڑ کے حکمت چھوڑ کے میرے یار دا کلمہ پڑھنا پوسی۔ علماء دے جمع غفیر مقام غورے جس وقت سارے نبی پابندن آمنہ دے لال دے نبی امتی ہومن دے تو بات امتیاں بچوں کوئی کی میں نبی بن سکتا، بات نبی تو بعد نبی کیوں آندائی کہ پہلا نبی ہے افریقہ والے واسطے، ہن انگلینڈ والے واسطے نبی دی ضرورت، اور نبی تو بعد نبی اس واسطے آندائی کہ پہلی تعلیم موجود زمانہ بدل گیا، تعلیم بدل گئی، حالات بدل گئے، تقاضے بدل گئے، مختلف وجوہات، تعلیم بدلی، میرے آقا دی تعلیم دیواری فرما اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، فرمایا محبوب تیرے شریعت دے تیرے قرآن دے محافظ اساواں ادھے وچ کوئی مائی دلال تبدیلی نہیں کر سکتا۔ اور بات نبی تو بعد نبی اس واسطے آندائی کہ حالات بدل گئے، تقاضے بدل گئے، نوی ہدایت دی ضرورت، نوی تعلیم دی ضرورت۔ میرے آقا دی تعلیم فرمایا الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، فرمایا پیارے
اسا تنو قرآن عطا فرمایا جڑے ہر دور واسطے، ہر شعبے واسطے، ہر کمیونٹی واسطے، ہر حالات واسطے، ہر ملک واسطے، قیامت تک واسطے کافی ہے۔ اور بعد نبی تو بعد نبی اس وقت آندہ ہی کہ پہلا نبی ہے انگلینڈ والے واسطے، امریکہ والے واسطے نبی دی ضرورت پہ گئی، پہلا نبی ہے افریقہ والے واسطے، ایشیا والے واسطے نبی دی ضرورت پہ گئی، لیکن میرے آقا آئے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرماؤ ساری کائنات والو جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک میں مصطفیٰ دی مصطفیٰ ہے۔ میں بندیال شریف پڑھتا رہا بڑے استادہ کو عبدالحق صاحب کو پڑھے بھی ہیں اور استادہ بڑے دا مرید بھی ہیں۔ میرا چشتی صابری ذوق کے استاد محترم فرماندے ہوندے کہ قرآن اور حدیث نال حضور دی شان پڑھے گیا شعراء دا کلام شعر اردو شاعر بولیا، تاروں سے کہہ دو، تاروں سے کہہ دو اب کوچ کریں، مہتاب منور آتے ہیں، قوموں کے پیغمبر آ تو چکے اب سب کے پیغمبر آتے ہیں۔ قرآن بول اٹھیا وَاسْأَلْ مَنْ أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ مِنْ رُسُلِنَا کے ماتحت تفسیر ابن کثیر چاہو، تبجان چاہو، تفسیر ابن کثیر چاہو، کبیر چاہو، امام رازی دی فرمایا معراج دی رات جس وقت بیت المقدس میرے آقا پہنچے سارے نبی کھڑیں، 1,24,000 کم و بیش انبیاء حضور تو علاوہ موجود ہیں۔ ارے یارو او سما او منظر او محل او موقع اردو شعر ترجمہ کیتا، سہنے چمن کو اپنی بہاروں پہ ناز تھا، وہ آ گئے تو ساری بہاروں پہ چھا گئے۔ میری جٹ برادری بیٹھی، آکسی عارف نوری جناب شروع ہو گیا، ایک تا ختم نبوت والا مضمون اوکھا وقت نال اردو دا ماحول اردو دے شعر اس تو بھی ود کی اوکھا ماحول، ذرا سبحان اللہ اچھا کرو نا تو میں پنجابی پڑھنا ہوں۔ معراج دی رات میرے آقا بیت المقدس پہنچے نا تو منظر تو کیفیت حالات پنجابی شعر بولیا، آکھن لگا جدو اقصا چ پہنچے سی احمد پیارے کھڑے سن انتظاری چ نبی سارے، جدو اقصا چ پہنچے سی احمد پیارے کھڑے سن نبی انتظاری سارے، نبیانو فرمان آدم نے کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میرے آقا علیہ السلام جناب جبریل امین اذان تو بعد اقامت عرض کی تھی تقدم فصلی لہم، یا رسول اللہ مصلی امامت تشریف گھناؤ، میرے آقا مصلی امامت آئے، میرے آقا علیہ السلام جماعت کرائی۔ ارے یارو منظر تے سما او محل کیسا، موقع کیسا کہ سارے نبی پیچھے کھلوتے ہیں، آمینہ دلال اگے کھول دوتے ہیں۔ اردو شاعر بولا نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے محبوب خدا ٹھہرے۔ ہاتھ شاہ کے بیدوں میں ہاتھ بلند کر کے لبیک یا رسول اللہ، لبیک لبیک، دو میں ہاتھ بلند کر کے اچھے کر، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ میرے آقا علیہ السلام جماعت کرائی، جماعت تو بعد ہر نبی خطبہ دیتا۔ موسیٰ کلیم اللہ بولے الحمدللہ اللذی کلمنی تکلیما، ساریاں تعریفوں اس رب واسطے جس من کلیم اللہ بنایا۔ ابراہیم علیہ السلام بولے الحمدللہ اللذی اتخذنی خلیلا، ساریاں تعریفوں اس رب واسطے جس من خلیل اللہ بنایا۔ سلیمان علیہ السلام بولے الحمدللہ اللذی سخر لی الریاح، ساریاں تعریفوں اس رب واسطے کہ جس ہواما میرے تابع بنا چھوڑیاں۔ میرے آقا خطبہ فرمایا، میرے آقا علیہ السلام خطبے دیواری آئی، اس مقام تے اج دے محفل دے وچ نقیب محفل برادرم ڈاکٹر احسان صاحبان میرا وجدان اور ایقان اور محبت آدھی کہ معراج دی رات نقیب محفل جبریل امین حسن جس وقت میرے آقا دعوت دیتی اس نے یقیناً آکھیا، اس نے دل مستر تیرے نالوں کا جواب آیا ہے، بے نقاب آج کوئی حسن معاب آیا ہے، کتنی بے رنگ تھی، بے رونق تھی، بے کیف تھی، آپ آئے ہیں تو محفل پہ شباب آیا ہے۔
میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرمایا، 3 جملے بولے، سارے نبیاں دے خطبے تے نمبر گھن گئے۔ فرمایا الحمدللہ الذی جعلنی فاتحا و خاتما وارسلنی الی الرحمۃ للعالمین وارسلنی الی الخلق کافہ۔ فرمایا ساریاں تعریفیں اس رب واسطے کہ جس نبوت دی ابتدا بھی میرے تو فرمائی اور انتہا بھی میرے تے کر چھوڑی۔ ساریاں تعریفیں اس رب واسطے کہ جس میں صرف سعودی عربیہ واسطے نہیں بلکہ پوری نسل انسانیت واسطے نبی بنا کے بھیجیا۔ فرمایا ساریاں تعریفیں اس رب واسطے جس میں مکہ لے واسطے نہیں بلکہ عالمین واسطے رحمت بنا کے بھیجیا۔ اور ابراہیم علیہ السلام بولے، فرمایا بہذا فضلکم محمدن صلی اللہ علیہ وسلم، فرمایا انبیاء اور رسولو اللہ آقا علیہ السلام نو عظمت اسے واسطے عطا فرمائی کہ نبوت دی ابتدا بھی انہاں تے فرمائی اور انتہا بھی انہاں تے کر چھوڑی۔ قرآن پڑھدا ونجا تے ساری رات گزر ویسی 100 تو زائد آیات میں ختم نبوت دے عنوان تے پیش کر سکدا، وقت چونکہ مختصر ہے، آؤ 1-2 حدیثاں حضور دیاں بیان کر چھوڑا۔ تو تے میں آج آقا دی تعریف بیان کر رہے ہیں لیکن میرے آقا اپنی تعریف آپ بیان فرمائی۔ فرمایا فی قصۃ العرض علی اللہ تعالی وفاضع الی الانبیاء علیہم السلام قال علیہ السلام انا سید ولد آدم فیقول عیسیٰ علیہ السلام اذهبوا الی غیری اذهبوا الی محمد فیأتون محمدا صلی اللہ علیہ وآلہ وسلم یقولون یا محمد انت رسول اللہ و خاتم الانبیاء۔ میدان محشر دا نقشہ بیان فرمایا، فرمایا قیامت دا مندر ہو سی، ہر نبی دا امتی آدم علیہ السلام تو چاہ کے عیسیٰ روح اللہ تک اور میری امت تک ساری نسل انسانیت اکٹھی ہو سی، ہر نبی دا دروازہ کھٹکھٹا سن، ہر نبی دا دروازہ کھٹکھٹا کے عیسیٰ روح اللہ دے کول آسن۔ عیسیٰ علیہ السلام فرمایا سن اذهبوا الی غیری اذهبوا الی محمد، او نسل انسانیت والو خیریت چاندے ہو شفاعت چاندے ہو تو در مصطفیٰ تے چلے جاؤ۔ تے ساری نسل انسانیت دا جلوس یہودی عیسائی سکھ کافر مسلمان سارے موجود ہو سن، ہر نبی دا دروازہ کھٹکھٹا کے آخر تے تیرے میرے مصطفیٰ دی بارگاہ وچ آوے سن۔ آکسن یقولون یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم انت رسول اللہ و خاتم الانبیاء، ہر نبی دا دروازہ کھٹکھٹا کے آیا، کوئی در نہیں بچیا، دسو کیا کرنا چاہتے ہو؟ میرا آقا فرمایا سن انا لہا انا لہا انا لہا، اس کام واسطے میں اور میں موجود ہاں۔ پھر اعلیٰ حضرت بولے، سنیہ دے امام بولے، فرماندین انا لہا کہہ کے آسیوں کو لیں گے آغوش مرحمت میں، انا لہا کہہ کے آسیوں کو لیں گے آغوش مرحمت میں، عزیز اکلوتا جیسے ماں کو نبی کو اپنا غلام ہوگا۔ اعلیٰ حضرت فرماندین کہ میرا آقا فرمائے سن آنا لہا کہہ کے آسیوں کو لیں گے، یعنی کہ آنا لہا کہہ کے جڑا اپنا گناہگار امت یاسی نو قریب بلا کے اپنے پہلو وچ گن سن، کس اندازش؟ اعلیٰ حضرت فرماندین جی میں چھوٹا بچہ مان پیارا ہوندہ نا اسے طریقیار امتی اپنے نبی نو پیارا ہو سی۔ انا لہا کہہ کے آسیوں کو لیں گے آغوش مرحمت میں، عزیز اکلوتا جیسے ماں کو نبی کو اپنا غلام ہوگا، ادھر وہ گرتوں کو تھام لیں گے، ادھر وہ پیاسوں کو جام دیں گے، صراط و میزان حوض کوثر یہی وہ عالی مقام ہوگا، گناہگاروں کا روز محشر شفیع خیر الانام ہوگا، دلہن شفاعت بنے گی، دولہا نبی علیہ السلام ہوگا۔ دوجی حدیث سماعت فرماؤ، ہونے اس دیتے غور کرے آئے، اے بڑی حدیث قابل غور ہے۔ بڑے تو سے محفلہ سن دے راندے ہو، وید دے راندے ہو، عموماً چوکنج بے کے سن دے ہو سی جی، یہ ان کی مولی سیاستیں چاہ گئے، خدا دے مدو لفظ سے صدہ بولو، 12 مہینے 5 ٹائم دے پیچھے نماز پڑھ گئی، مولی سیاستیں چاہ گئے، بولن دے ہی چاجر گیا۔ حالت ساڑھی یہ وے، اسا اس معاشرے چران دے ہاں کہ جس معاشرے بیٹا باپ دا جنازہ نہیں پڑھا سکتا، باپ نو غسل نہیں دے سکتا،
باپ پوتر پیدا تھی ونجے تو دے کان وچ اذان نہیں دے سکدا. معاشرے دی کیفیت اور ساڈی حالت اے وے گل کریں جی مولوی بخشے گیا تو اسا الا اللہ کہہ کے جنت وچ وڑساں. میں کہ ہٹ پیچھا ساڈا بابا گیا خادم حسین رضوی مل بہ گئے نو دے ونجن دے. اے ہن جڑے گل کردے ہو جڑے لوگ تو پریشان کر دیں یا جڑے بازار تے چوک تے بیٹھ کے گل کر دیں جی مولوی سیاست کر دیں. کن کھول کے دل دے کن دماغ دے کن جسم دے کن کھول کے میرے حضور دا فرمان سنو. میرے آقا علیہ السلام کے ارشاد فرمایا اس گل دے اتفاق کر دے. میرے حضور فرمایا کہ میری امت دے علماء بنی اسرائیل دے انبیاء دی مثلن. دوجے مقام دے فرمایا العلماء ورثۃ الانبیاء میری امت دے علماء انبیاء دے وارث ہیں. یہ حدیثہ تا مندے ہو سنی ہونے سارے اتفاق کریں دے ہو. ان اگلی حدیث سنو تاکہ کوئی بندہ ایک گل نہ کرے بھئی اس نوجوان اپنی تحقیق کر دیتی. میں او بیان کر رہا جڑا میرے مصطفیٰ بیان فرمایا. حضرت ابو ہریرہ راوین میرے آقا علیہ السلام فرمایا ان ابی ہریرہ کانت بنو اسرائیل تسوسہم الانبیاء کلما حلق نبی وخلفہ نبی وانہو لا نبی بعدی. میرے آقا علیہ السلام فرمایا بنی اسرائیل دے انبیاء سیاست کریں دے آن. ہون دسو بنی اسرائیل دے انبیاء سیاست کریں دے آن تو میرے حضور فرمایا میری امت دے علماء بنی اسرائیل دے انبیاء دی مثلن جیڑے کم انبیاء کی تے علماء کرنے یا کسی اور کرنے. نماز علماء پڑھیں جنازہ علماء پڑھیں غسل دا طریقہ علماء دسیں عیداں علماء جنازے علماء نمازاں علماء دوسرے جمعے علماء صدقہ فکر ذکر سارے محافل پروگرام سارے علماء کریں. جڑے انبیاء کیتے تے انبیاء دے ایک ورثے وچ اے چیز وے میرا آقا فرمایا کہ بنی اسرائیل دے انبیاء سیاست کریں دیاں تے علماء سیاست کو نہیں کرنی. فرق صرف اے وے کہ سیاست دا جی توبہ نعوذ باللہ سیاست سارا جھوٹ ہے. خدا دے بندے لفظ سیاست حدیث مبارکہ دا لفظ ہے. اس واسطے او ساڑھے کا اپنی بدبختی کہ ساڑھے سوار جناب انگریز دے ایجنٹ ہو گئے کفر دی غلامی کرن والے ساڈے تے غالب آ گئے. وگرنہ یہ جڑی سیاست کرنی سرکار دے سنت سمجھ کے انبیاء دی سنت سمجھ کے صحابہ دے طرز عمل تے کیتی ونجے ہر عمل عبادت بندا لگا. ویسے فرق صرف یہ ہو گیا کہ انہاں لوگاں نو اسا جناب بالکل اگے لے آندا کہ جڑا ہن تسی ویکھ لو اگے دوندا ہی نہ صرف مسجداں تے سپیکر ہوندے ہیں. ہن مسجداں بھی گرامنیاں شروع ہو گئیاں. 25 سال ہو گئے 25 سال. اور کراچی دے اندر ایک مدینہ نامی مسجد ہے 25 سال ہے وہ آباد کار ہے. 25 سالوں تو بعد جناب ہن آرڈر آ گیا کہ تم ڈھا دیو شہید کر دیو معاذ اللہ. یارا وہ سڑک گزارنی پلاٹ بنانا پارک بنانی جا ساری حکومت دی. تو میں رہ رہے ہیں گھر الاٹمنٹ آتا حکومت چاہے تے سانو تو خالی کرا چھوڑے اختیار ہے دیکھل. لیکن اس نے یہ تو کم از کم سوچنا چاہیے دانا کہ جتے اللہ دے گھر نے انہوں چھوڑ کے کیا اور پاسوں پلاٹ بن منجے پارک بن منجے راہ گون گزر منجے. حضرت میرے آقا علیہ السلام فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ. میرے آقا فرمایا جس میرے اللہ دی رضا واسطے مسجد بنائی اللہ تعالیٰ جنت جو دے واسطے گھر بنا چھوڑے سی. اصل تا میں گال اور سونا اس صحابی رسول دا میں نام وسر گیا مسجد انہوں نے خدمت کی تھی اور سرکار کتنی مہربانی فرمائی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہوئے تو میرے آقا علیہ السلام ممبر تے تشریف فرمائے خطبہ ارشاد فرمایا. خطبہ ارشاد فرمان تو بعد فرمایا حضرت تمیم داری من جاد آ گئے. آپ نے مسجد خدمت کی تھی مسجد نال معاملت کی تھی مسجد اندر صفائی دیگر معاملات سر انجام دے کے حضور دی خدمت حاضر ہوئے تے اللہ دے محبوب نو اتنا عمل پسند آیا. میرے آقا خطبہ ارشاد فرمایا ممبر تے تشریف گنا ہے فرمایا آج اگر میری بیٹی بن بیائی یعنی کہ بغیر نکاح تو کوئی موجود ہوندی تے میں مسجدی خدمت دے عوض حضرت تمیم داری دے نکاح دے چھڑیں دا. تے بات او موقع پا کے غنیمت سمجھ کے ایک کونے چو غلام اٹھیا عرض کرنے لگا یا رسول اللہ میری ایک بیٹی وے لہذا میں وقف کرے نا اپنی بیٹی بناؤ مہربانی کرو اپنی اس
پیارے غلام دے نال میری بیٹی دا نکاح فرما چھوڑو. یار مساجد نال پیار کرنا، آباد کرنا، خدمت کرنی اتنا بڑا انعام. میرے آقا فرمائن تمیم داری اگر میری بیٹی ہوندی بن بیائی بغیر نکاح تو یعنی کہ کواری موجود ہوندی آج تے میں او دا نکاح تیرے نال کر چھوڑیں دا. مسجد نال خدمت کرنے نالے نو اللہ اتنا مقام دے رہا، اتنی عزت مل رہی. تے یارو اسی لوگ وقت بھی بیٹھے ہیں غفلت ہے، کوئی پتہ نہیں سانا سا کیڑے پاسے ویندے پہ ہیں، کیڑا ساڑا ماحول ہے، کیڑی ساڑی معاشرے طرز عمل ہے. جیڑی شاہ لبی جناب لبے ہو تو کھا دیا ہو جناب، لکڑی ہضم تے پتھر ہضم، نہ پتہ حلال ہے نہ پتہ حرام ہے. یارو اے ایک لمحہ جڑا نا اے بڑا سبق امیز ہے. ادھے متعلق ایک لمحے دے متعلق سوال جواب ہے. حضرت جناب سیدنا صدیق اکبر تا تقوی ویکھو، پرہیزگاری ویکھو. درخت نو ویکھیا تے مخاطب کر کے فرمایا کاش میں درخت ہوندا کٹ دیتا جاندہ قیامت والے دیڑ میں جواب نہ دیونے پوندے، سوال و جواب نہ ہوندا. اور دوجے مقام دیتے جس وقت آپ خلافت سنبھالی، چونکہ آپ دی وصال دا مہینہ زمنن گل لاگی، آپ دی عظمت نو بھی سلام پیش کریں دا ونجا. آپ خلافت سنبھالی تے آپ دا غلام کھانا گھن کے آیا، آپ دی خدمت پیش کی تو ہمیشہ آپ دا معمول ہے پوچھ دیاں اے روٹی کیڑے پاسو گنا ہے، کیڑے لکمے نال، کیڑے ذرائع نال، حلال حرام دا فرق معلوم کریں دیاں. اتفاق یہ آیا چشم فلک مندر ویکھیا کہ بھوک اتنی لگی کہ آپ نو پوچھنا یاد نہ رہا. جلدی دے نال لقمہ توڑیا، منہ مبارک جی رکھیا. جس وقت چبا کے کھاون لگے نا تے اندر لگا چھوڑو نے ایک لقمہ. غلام آکھن لگا امیر المومنین صدیق پاک خلاف معمول بغیر تحقیق دے تو سن لقمہ اور کھانا تناول فرمانا شروع کر دیتا. آپ رک گئے. آپ فرمایا چلو میں نے یاد کرایا، بھوک دی شدت دی وجہ تو یاد نہ رہتا ہے، میں نے یاد کرایا ہون ڈس اے جڑا لنگر شریف کھانا تو میرے آستے گھن کے آیا، کتھوں گھن کے آیا؟ تین تو میں کہنا سوچیا جڑا کھاون لگ دے میں یہ جائز ہے ناجائز ہے حلال ہے حرام ہے اپنا پرایا پر ٹھیک ہے جڑ شاہ لبی منجن دے ہو جی. حضرت صدیق پاک دمل ویکھ آپ نے پوچھیا آکھن لگے جی زمانے جاہلیت میں شنتر منتر جادو ٹونے کرنداس، اس وقت میں معاوضے دے اندر دم کیتا ہے آج جو میں معاوضہ ملیا وہ قیمت فروخت کر کے وہ چیزاں فروخت کر کے اسے قیمت ہی توڑے آسے روٹی گھن آیا. حضرت صدیق اکبر تا تقوی ویکھ آپ فوراً اٹھے اور حلق دے وچ انگلی دبا کے لقمہ باہر کٹ کے سٹ چھوڑیا، بار بار کھنگار کرولی. غلامہ عرض کی تھی امیر المومنین اتنی شدت اور تکلف، فرمایا یہ حرام دا لقمائی میرے جسم اچ ونجیا نہ جانے کیڑا کیڑا آزاد طاقت پکڑیا او مضبوط تھی ویا قیامت والے دیہاڑے دوزخ دی آگے چ پیا جلدا ہویا. ساڈے اکابرین ساڈے اسلاف بزرگاں دی تے اے سنت اے انداز کے کھاون تو پہلے بھی تحقیق کرندے ہیں. میرے مصطفیٰ کریم علیہ السلام دا غلام ساڈا معاشرے دا کے وے مکان رکھنا نا جی ایک ایٹ اگلے پاسے جان کے ٹپا چھوڑی، گواڈی والے پاسے ٹپا چھوڑی جان کے، پانی بننا 5 منٹ پہلے بن کے دا اور رقبے دے جناب ٹریکٹر وہاں 2 سیوں اڈے چکی تیاں. آج تا یار اتھے بات اگر کوئی بیچارہ چھوڑا ہینا آنا آدھیاں تو گھن بن پوت پیو دا تو میرے کو لا کے گھن دعویٰ کر چھوڑیں دیا بہت کچھ کر میں دیا، لیکن قیامت دا مندر ہو سی یہ ساری شیمہ تے ڈیمنیاں پہنچا اتھے الٹا اس دیاں گناہ اپنے پلے ہو سن وقت دامن خالی ہو ویسی. لہذا اے جڑا اعمال صالحہ تے اے لین دین دا طریقہ صحیح کر کے رسول اللہ دی غلامی وچ اور محبت وچ آکے رسول اللہ علیہ السلام دے غلامہ دے نال. اور امیر المجاہدین علامہ خادم حسین رضوی رحمت اللہ علیہ انت مولوی وقت دے عالم ہو گزرین بہت بڑے عالمان. آپ دے تقویدی میں تو انہیں گل سناوا آج دیڑے آپ دے بیٹے سعد حسین رضوی دامت برکاتم القدسیہ تاریخ لبیک یا رسول اللہ دے امیرن، آپ ڈرائیور بھی بیٹے بھی اور شاگرد بھی گڈی پہ چلائیں تے ٹول پلازے چو نا رش دی وجہ تو سعد صاحب گڈی اگاں کر کے کٹ کی دی اور ٹول پلازے علیہ ٹیکس کوئی نہ دیتا کہ بلا بابا جی رحمت اللہ علیہ گڈی کھڑوا کے کھڑی کرا کے فرمایا گنتی کر پلازے تے ٹول پلازے تے ٹیکس دیون والیاں کتنیاں گڈیاں. عرض کی تھی ابا حضور 50 گڈی کھلوتی 50 گڈیاں دا ٹیکس اپنے پلیوں ادا کیتا وان کیوں نہ دا ٹیکس ادا کر قیامت والے دیہاڑے میں جواب نہ دیونا پیا ونجے. وقت دا امام ہو گزرے اور تقوی دا پیکر او جناب والا لوگ او ایسی شخصیت کہ اپنے
غیر بھی ون کے سلامیاں پہ پیش کریں دیں من کوئی ایک لیڈر بکھاؤ تو صحیح کوئی ایک وڈیرا لیا کے بکھاؤ تو سی جنہ دے پیچھے سی باج کے جناب برادریاں چھوڑ کلونیاں بہن تے برادرن پیچھے چکیتا رشتہ دارن پیچھے چکیتا محلن چا پیچھے کیتا شہر آلین چا پیچھے کیتا کہ ملک صاحب نال میرا تعلق نہ خراب ہوئے چودھری صاحب نال خلابر خراب نہ ہو منجے اب وڈیرے نال میرا تعلق خراب نہ ہو منجے یارو انہاں دے نال بنجن دا کوئی فائدہ نہیں رسول اللہ دی غلامی وچ آ ونجو عشق مصطفیٰ دل وچ بسا گنو حضور دی محبت دل وچ پا گنو آج موقع ہے آج موقع اے تھاڑ گل تحریک لبیک یا رسول اللہ ہے نا کرین علی جماعت بڑے لوگ جناب کوئی مخالفت کر رہا کوئی کچھ کر رہا تو بات ہوندہ کیوے ماشاءاللہ سینئر رہنما ملک ممتاز شلولی صاحب لبیک تشریف گنا ہے اور انہاں دے نالو رفیق سفر انہاں دے ربانی صاحب ٹھیکیدار ہیں جڑے پنجا دے انہاں دا بھی ٹال ہے انہاں کل تو سی پوچھ کے بیگنو جڑن دے تحریک لبیک انہاں جوائن کی تھی کاروبارے چلا کتنی برکتاں دے چھوڑیاں پوچھ کے دیکھو ساڑھے چکاں لے پاسے ہر مندہ جناب ملک صاحب ہی تین دی حالانکہ پہلے بھی ملک ممتاز شلولی اوہی ممتاز ہے لیکن جس وقت رسول اللہ دی غلامی دا پٹا صحیح مانے اچھ گلے چھ پا لیا تے جس وقت غلامی دا پٹا آونجے نا تے کائنات دا ذرہ ذرہ احترام کرنا شروع کر اس واسطے میرا مصطفیٰ کریم دا غلام کال اگر کوئی وڈیرہ آونجے نا ساڑھا جتنا سابقہ پہلے تعلق ہے تے وات اسی لبے گیا رسول اللہ نے جوائن کریے وات اللہ دی رضا نہ اسی رسول اللہ دی رضا نہ اسی وات اس وڈیرے دی رضا اسی جن دی وجہ تو اسی جوائن کر کے آندے پیاں مزہ تابے ہر شین پیچھے چھوڑیو بس آکھو رسول اللہ دنال پیار کرنا نہیں رسول اللہ دنال محبت کرنی آج کھڑے ہو جاؤ آج بابا جی کہندے ہوندے سن اپنی زندگی آج ساڑھے نال کھڑے ہو جاؤ بعد ہی ساڑھے جائے بھی نہیں ملنے دیکھو نا کہ بابا جی علیہ رحمہ او شخصیتان تو سب ایک چکے ایس مسجد یقیناً سپیکر اتر گئے ہو سن اذان تے پابندی اگر کسی خطیب نے اوپن تقریر کی تھی پرچے بھی کٹے ہو سی جو کسی بچے ناتچہ بڑی اتلے سپیکر اچھا کے پڑھن آلا شہر دا محلے دا بچہ اور پرچہ جناب متعلقہ امام تے اسا تے گلنا کریں دے بے اسا جواب بھگتا ہی بیٹھے ہیں سچے بالکل حقیقت ہے لیکن نات کوئی پہ پڑھ دا تے پرچہ جناب امام تے پہ تھیندہ جڑا گھر بیٹھا شدہ اس واسطے سپیکر لے گئے درود و سلام دے بورڈ لتھ گئے او بابا جی آن کہ جنہ اس قوم نو جگایا امت نو اٹھایا کہ اٹھو رسول اللہ دی امت ڈاکٹر اقبال بھی آکیا زینا اگر قوم چاندی نا کہ کامیاب ہو ونجے ترقی والے پاسے ایک کوئی ذریعہ بھی رسول اللہ دی غلامی وے چاہ ونجے رسول اللہ دے نال پیار کرے اور قرآن آکیا نا وَلَوْ أَنَّهُمْ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ جس وقت ایمان گھننا سو تے تقوی اختیار کر چھوڑے سو اس وقت اللہ آسمان آلے پاس ہو بھی برکت دے دروازے کھول لے سی اور زمینہ بھی برکت نازل فرما چھوڑے سن زمینہ بھی برکت کر چھوڑے سن شارتے ہوئے کہ رسول اللہ دی سچی غلامی ہوئے صحیح مانے اور واتے ختم نبوت دا ماحول تو سب ایک چکے 2-3 سال پہلے جناب امام نورانی شاہ احمد نورانی صدیقی اور بحمداللہ عقیدے دے حوالے دے نال میں گال کرا ونجا اسا جل پیچھا ول کے وے دیا نا سانا اپنا ماضی گستاخانہ عبارتہ نال بھرپور نظر نہیں آندا بلکہ چمک دے چہرے نظر آندیں اعلیٰ حضرت فاضل بریلی نظر آندیں داتا علی حجویری نظر آندیں معین الدین چشتی اجمیری نظر آندیں فضل حق خیر آبادی نظر آندیں اور عاشقاں دے سردار امیر المجاہدین نظر آندیں شاہ احمد نورانی سن 73 74 اور 53 دے اندر جس وقت ختم نبوت دی تحریک چلی نا آپ اسمبلی پہنچے تھے پہلا کام کے کیتا سب تو پہلا کام مسلمان دی تعریف ملک پاکستان دے قانون نے شامل کروائی اور اس تو بعد نبی علیہ السلام دی ختم نبوت دے حوالے دے نال قرارداد پیش کی تھی تے مرزائیت اور لاہوری جماعت اکٹھے ہو گئے نا تے شاہ احمد نورانی صدیقی رحمت اللہ علیہ آپ دی خدمت چاہے آکھا لگے قرارداد تھوڑا جا فرق کر چھوڑو جڑا مرزے نو نبی مننے پکا کافر ہے جڑا پیشوا مننے رہنما مننے کافر نہیں اے فرق کر چھوڑو آپ نے فرمایا تسی لیٹ آئے ہو میری قیمت اس تو بھی زیادہ لگ جو گی 1 کروڑ روپے دیو نافر کی تھی 50 لاکھ مرزائی تھی 50 لاکھ لاہوری انہاں کیا کروڑ روپیہ تو انہیں دیا کروڑ روپیہ میرا مصطفیٰ کریم دا غلام تو میں چاہ دی پیالی تو گوڑے ٹیکی پہ ہونے ہیں شاہ احمد نورانی کروڑ نو ٹھوکر مار چھوڑی فرمایا لیٹ آئے انہاں خالی چیک سامنے رکھ چھوڑیا
آکھن لگے ادھو تے رقم لکھنا تو اڈا کام ہے, ادا کرنا ساڈا کام ہے. فرمایا حالی بھی لیٹ آئے ہو, میری قیمت اس تو بھی زیادہ لگی. فرمایا کمینے ہو, تسی سمجھ رہے ہو کسے دنیا دار لگائی. فرمایا نا مدینے والی سرکار عرشان دے راہی رب نے ماہی لگا دیتی ہے. ایک کیڑے دور دی گالے, اس دور دی گالے جس وقت پنڈی تے لاہور دا 14 روپے کرایہ ہی. اس وقت 1 کروڑ روپیہ مولانا شاہ نورانی صدیقی رحمت اللہ علیہ نے آفر کی تھی. تے سفید چیک سامنے رکھیا, رقم لکھن بھئی تساں لکھو اسا پے کریں دیا. تے نورانی صاحب چاندے نا ادھا کراچی خرید گھندے, اتنی اس وقت دی رقم ہے. لیکن آپ نے رقم نو چھوڑ دیتا. آج یارا پیسہ کیا نہیں چنگا لگتا, لیکن نورانی صاحب آکیا ختم نبوت دے معاملے دے اندر پیسے دی کوئی ویلیو نہیں. ان ملازم ہیں ماشاءاللہ, استاد غالباً اصغر صاحب بھی سرکاری ملازم ہیں, بابا جی بھی سرکاری ملازم ہیں. پیر مکی 21 سال جنے سروس کی تھی, 21 سال خطابت فرمائی. ان 21 سالہ دے حساب نہ روٹین جو 25 سال سروس ایک پیریڈ ہے حکومت دا, 4 سال باقی راندے ہیں. لکھا روپے جناب پنشن مل منجیا, ماہانہ پنشن لگ گئی ہویا. عزت ناموس رسالت ممتاز قادری دے حوالے نال گل کرے انہیں نوٹس آ گیا. خادم حسین رضوی ناموس رسالت گل نہیں کرنی, نہیں تو فارغ کر دیتے جاؤ گے. وارننگ لیٹر جاری ہو گئے. فرمایا میں ساریاں چیزاں بعد اج رکھدا, حضور دی ذات نو پہلے رکھدا ہوں. 21 سال دی نوکری نو چھوڑ کے تے واپس آ گئے. تے بابا جی فرماندے سن حکومت دی نوکری دی وجہ تو پوری زندگی اتنے پیسے میں نن ملنے جتنا مالکہ میں سالش دے چھوڑے. اور ایک عبد المالک نامی صحافی ہے تے امیر المجاہدین, جس وقت چلے نا کارواں گھن کے اسلام آباد فیض آبادی طرف, تے پتہ کرن لگ گیا جی پیسے کدو آ گئے. اج بھی ودے ہو خادم حسین رضوی رحمت اللہ علیہ دے اے جڑے چیک کریں بینک بیلنس ودے چیک کریں دے ہیں. ہن جناب فارنگ فنڈنگ نکل آئی تے کدے کوئی شے نکل پوندی تے کدے جناب سٹیل ملنا تے کدے کوئی شے لوز پئی ہوندی. خادم حسین رضوی رحمت اللہ علیہ آپ فرماندے ہیں زندگی دے وچ کہ جنہاں لوگاں 21 کروڑ دا ختم نبوت دے معاملے چ بہتان بنیا, مرن تو بعد بھی 1 روپیہ ثابت ہو ونجے قبر چو کٹ کے چوک چ کھڑے کر کے ٹنگ کے میری لاشاں نو جتیاں بھی ماریا جاگ لگا دیا جائے. یار اتنا بڑا چیلنج. تے واتو صحیح معنی سچا تے سچا عاشق رسول سنی حضور دا غلام پھر عالم دین, جس دے حضور فرمایا نا کہ اللہ من زار عالمان فقد وزارا من وقر عالمان فقد وقر ربہو. جس عالم دی زیارت کی تھی, عالم دی عزت کی تھی, گویا ان سمجھے رب ذوالجلال دی عزت کی تھی. تے او دے چہرے دی زیارت کی تھی ونجا تے خدا یاد آویندا ہے. او مرد مجاہد مرد کلندر اپنے حصے دا کاموں نہ کر چھوڑیا. وہ اپنی زندگی دے وچ حضور دی عزت دا جڑا پیرا سی, ختم نبوت دے جڑا تحفظ, ناموس رسالت دا تحفظ, دین دا خدمت, اپنی زندگی چ بابا جی اپنے حصے دا کر کے چلے گئے. ہن ذمہ داری تیری تے میری. آخر مر ونجنا, اکھ بند ہون دی دیر لگ پتے جان گے. قبر دے وچ کسے بھی نہیں آنا, حتیٰ کہ ماں تے پیو, بہن تے برا تے بیٹا تے بیٹی, اے جڑے قریبی رشتے ہیں انہاں بھی چھوڑ ونجنا. قبر دے وچ آنا تے فقط رسول اللہ دی ذات نے آنا. اتھے نجات اور بخشش کامیابی دا سبب ہے تے فقط حضور دا عشق ہے, حضور دی محبت ہے. ان نمازاں روزے زکاة اے سوال ہیں قیامت والے دیہاڑے سوال ہونے. قبر اچ دیڑا سوال ہے اللہ رب العالمین دی پہچان, دین اسلام, اور تریجے نمبر تے مین جڑا سوال ہے سرکار دی محبت, سرکار دی پہچان. اگر سرکار دی پہچان والا سوال چو مسلمان ہو گیا کلیئر, تے قبر جناب جنت جو باغاں چو باغبان ویسی. اگر توبہ نعوذ باللہ نہ کر سکیا, بخاری دے لفظ نہ پہچان سکیا کہ اس لادری ہائے افسوس میں تا نہیں جانتا تے میں نہیں پہچانتا. ابن ماجہ ابو داؤد شریف دے وچ موجود ہے حدیث, فرشتہ لوہے دا گرز گن کے ریڈی کھڑا ہو سی, جس وقت انکار کرے سی فوراً دے سر دے وچ لگ ویسی. عذاب دا سلسلہ جاری, بندہ ختم, وقت بن سی, وقت لگ سی, وقت ختم, قیامت دی صبح تک عذاب قبر دے وچ مبتلا رہا سی. اگر چاندے ہو بخشش کرانا چاندے ہو, گناہاں تو بچنا چاندے ہو, رسول اللہ دے نال فقط پیار اور سچی غلامی اور سچا محبت. اور پھر کیڑی ضرورت پہ گئی جناب, اے مولوی تسی ہن میں آیا, میں اپنی گل چکر رہا ہوں, استاد بیٹھے ہیں دیگر احباب,
کافی لوگ جناب جھک کے میں ملے سان تو عزت اللہ دیتی جو ہے کیڑی لوڑ ہے سان پنگے گھنن دی پنگے دی گل نہیں ہے گل ہے رسول اللہ دی عزت دی ایتھے جناب اسی اپنی پگڑیاں اور اپنے ہاتھ چمیندے رویے گٹے گورے ہاتھ لگویندے رویے تے دین رسول دے تے غداریاں ہوندیاں رہن اگے جناب سبق پڑھدے ہوندے آسے جی صحابہ دی عظمت جہاد دی عظمت رسول اللہ دی محبت قرآن کریم دا نصاب ہوندا ہے سلیبس دے وچ لیکن اج بدقسمتی دے نال شاٹ ماٹ کڈ کے جناب بڑے عجیب قسم دے وچ او دے سلیبس وچ نویں سبق جاری کر دیتے گئے تبدیلیاں تے ترمیماں ہو گئیاں اس ساریاں چیزاں دا تو تے میں ذمہ دار ہاں تیرے تے میرے کول پوچھو منی اسے موقع دے تے قرآن آ گیا من یشفع شفاعتا حسنتا یکن لہ نصیب منہا ومن یشفع شفاعتا سیئتا یکن لہ کفل منہا سفارش اے جڑی ایسا ووٹ دیندے نا ووٹ ایک سفارش ہے ایک امانت ہے ایک گواہی ہے یہ ووٹ جڑی شہادت ہے امانت ہے گواہی ہے اور اگر اچھی سفارش اچھی گواہی امانت نو اچھی جات استعمال کیتا تو قرآن آکھیا کیا جڑا جس واسطے تو گواہی دیتی ووٹ دی صورت ہے ووٹ دی شکل ہے جدے واسطے تو سفارش کیتی شہادت دیتی گواہی پیش کیتی چنگا کام او کرے سی او دے چنگے دی وجہ تو توڑی گواہی دی وجہ تو اللہ توانوی صحابہ عطا فرما چڑے سی ان اگلی آیت کریمہ دا اسے دا دوجہ حصہ فرما ومن یشفع شفاعتا سیئتا یکن لہ کفل منہا ووٹ جڑانے جی ایک سفارش ہے گواہی ہے امانت ہے جس دی حق کے چسی دے رہے ہیں بھیڑی سوچ ہے بھیڑا کردار ہے بھیڑا کم او کرے سی جتنا گناہ اس نو اتنا ووٹ دے منا لینا قرآن دا فیصلہ ایتو چاگنو کوئی قرآن علماء کو لو چکراؤ اردو ترجمہ آپ چا پڑھو چنگی سفارش چنگی شہادت چنگی گواہی جس دی حق کے چوسی او بندہ خود چنگا کام کرے سی اس دے چنگے کام کرن دی وجہ تو گواہی دیون والےاں وی ثواب ہو سی فائدہ ہو سی حصہ مل سی تے گواہی چلی گئی بھیڑے پاسے برے بندے دی گواہی ہو گئی او دی سفارش ہو گئی بھیڑا کام ہو کرے سی جتنا گناہ اس نو اتنا گواہی دیون والےاں ہن ایتھے ذرا رک کے غور نال گل کرو ممتاز قادری نو جنہاں لوگاں پھٹے لایا او کہ خیال ہے فقط وہ لوگ ہیں او دے وچ تو تے میں بھی شامل ہاں جنہاں انہاں نو ہتھوں میدان چوں کامیاب کر کے ٹوریا انہاں نو اتھے تک پہنچایا آسیہ ملونہ چوڑی نو جنہاں باہر بھیجیا فقط او مجرم نہیں نے ساڑی سفارش اور بھیڑی گواہی برا عمل انہاں دا اسوی مجرم فرانس دے معاملے دے اندر تسی آ کے دیکھ گنو کہ کچھ امت مصطفیٰ دے تو ظلم نہیں ہویا حضرت جناب سیدنا صدیق اکبر دے زمانہ خلافت آپ زمانہ خلافت سنبھالیا نا تے مسلمہ قذاب 40,000 یا 80,000 دا لشکر گن کے آ گیا آکھا لگا میں نبی منو تے حضرت جناب سیدنا صدیق اکبر کے فرمایا پہلے آپ قانون بنایا سی کہ بدری صحابہ جڑے نے آج تو بعد کسے جنگ چ نہ ویسن اے حضور دے تبرکات حضور دیاں برکتان ساڑے کھول لیکن جس وقت ختم نبوت دے ہوتے حملہ ہویا صدیق اکبر اپنا بنایا قانون خود تروڑیا فرمایا بدری ہوئے یا غیر بدری سارے جمامہ چ پہنچو میدان جمامہ چ پہنچو بابا جی فرمان دے ہوندے سرکار دی ظاہری زندگی جتنیاں بھی جنگاں لڑیاں گئیاں او دے وچ جڑے شہداء انہوں دی تعداد 259 تے میدان جمامہ جنگ جمامہ حضور دی ختم نبوت واسطے جڑی لڑی گئی 1200 صحابہ شہید ہوئے اور ساریاں جنگاں غالباً 73 یا 71 علماء فرمیندین لڑیاں گئیاں انہاں 73 جنگ 71 جنگاں دے شہیدان دی تعداد 269 تے ختم نبوت علی جنگ جمامہ ہکو جنگ جڑی او دے وچ شہداء دی تعداد 1200 700 600 حافظ قرآن کاری قرآن شہید ہوئے حضرت سالم تے حضرت موسیٰ اشعری جیسے لوگ قاری قرآن جنہاں دا قرآن میرے آقا سنیا ہاتھ چاہ کے شکر ادا کیتا مالک تیرا شکر ہے تے میری امت جتنے بڑے بڑے قاری پیدا کر دیتے ہیں ایسے ایسے قاری تے سادات حافظ سادات قاری شہید ہو گئے چاروں ختم نبوت واسطے صدیق اکبر اپنا بنایا قانون خود تروڑ دیتا فرمایا بدری ہوئے یا غیر بدری ہون کسے دی کوئی ضرورت نہیں کوئی عزت نہیں عزت اس وقت تک کہ جب رسول اللہ دی عزت
قائم ہے جدو حضور دی ختم نبوت عزت ڈاکہ پہ گیا سارے میدان جمامہ میں پہنچو اور اس مسئلے تو اس گل تو تسی آپ اندازہ لگاؤ کہ ختم نبوت والا مسئلہ کتنا حساس ہے کتنا ضروری ہے اور کتنی دی اہمیت ہے اس واسطے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں اے تحریک لبیک یا رسول اللہ پاکستان اے دا اور کوئی مشن بابا جی آپ فرماندے ہیں بابا جی عمران خان نو بھی آکھیا نواز شریف نو بھی آکھیا کہ تو دین رسول نو تخت گن گیا تیریاں جتیاں میں اپنی پگڑی نال صاف کرے ساں بابا جی کدے فرماندے سن نہ مولوی نہ سی فرنٹ تے لے آنا نہ سی پیران نو اگے لے آنا چاہنے ہیں ساڑھا مشن ہے تے فقط رسول اللہ دا دین ہے رسول اللہ دا دین تخت آونجے وقت اے گلیاں تے نالیاں تے انہ خاطرے جڑی ووٹ اسی لوٹی کلوندے ہیں انہ دی ضرورت ہی نہ پہنسی میں اپنی زندگی دے اندر اتے چک دے اندر ہکو بندے نہ 18 سال ووٹ دیتے تے اس دفعہ میدان عمل تحریک لبیک آئی بابا جی کہندے سن تسی کھڑے ہو جاؤ بس توڑے کھڑے ہون دی دیرے انہ دی ٹنگا کم دیاں کلوتیاں ان 18 سال اسا خود ووٹ دیتے جناب ایک باری میں صرف ایک رات راؤنڈ لایا تے سویرے 4 چودھری میرے دروازے تے آن حضرت صاحب نوری صاحب قاری صاحب عارف صاحب استاد صاحب مرشد صاحب ود تو ود لقب دیون بھئی مہربانی کرو سن پیڑ مارن دیو میں کہا بڑا پیڑ مار لیا جے ان حضور دے غلام آ گئے نہیں اس واسطے میرے مصطفیٰ کریم دے غلاموں کوئی کسے نال ساڑا مقابلہ نہیں بابا جی دس گئے نہ کسے نے گرانا تے نہ کسے نے اٹھانا نہ کہن دھامنا مقصود ہے نہ کسے نے اچھا کرنا مقصود ہے فقط رسول اللہ دا دین تخت لے آنا مقصود ہے نہ کسی کو گرانا ہے نہ کسی کو اٹھانا ہے فقط رسول اللہ کے دین کو تخت پہ لانا ہے اور پھر ہر ماحول پنجابی شاعر اے تحریک لبیک دے نال لوگ جڑے منسلکن انہاں ساتھیاں دا مقام اور شان اور ترجمہ کرندے میں بول اٹھیا آکھن لگیا تحریک لبیک دا ہر ساتھی ساڑی سجنوں جن تے جان ہے تحریک لبیک دا ہر ساتھی ساڑی سجنوں جن تے جان ہے پہرے دار ناموس رسالت دا ہوندہ قدر عام انسان ہے پولیس تا ساری پولیس ہے نا جی پولیس تا بھرا پیا محکمہ لیکن پولیس والیاں دے وچ ممتاز قادری بھی ہے سی ہے پولیس والا سی لیکن ممتاز قادری جس وقت حضور دی عزت دا پہرے دار بنیا وقت عام نہ رہا میں اپنے نہ گناہگار رکھا نال ویکھیا بابا خادم حسین رضوی رحمت اللہ علیہ اس دے مقام اور درجے تو سے انہوں دے جنازے تے اندازہ لگا لیا بابا جی اپنی پگڑی لا کے ممتاز قادری دے قدمہ چ رکھ دیتی بابا جی تو ود کے اللہ کسی نے عزت نہیں دیتی لیکن بابا خادم بھی ممتاز قادری دے قدمہ دے اندر اپنی پگڑی رکھ رہا پہرے دار ناموس رسالت دا ہوندہ قدر عام انسان ہے سچے سچیاں نال کھلوندے سچ راٹھاں دا کھان ہے سچے سچیاں نال کھلوندے سچ راٹھاں دا کھان ہے جند دیسی خادم رضوی تے جنو حق دی پہچان ہے وہ لوگ اور ایک بزرگ ہے بزرگ جس وقت پہلی دفعہ بابا جی ختم نبوت واسطے دھرنا دیتا نا فیض آباد وہ دا بیٹا شہید ہویا ہن بزرگ باپ ہوئے تو جوان پتر ہوئے شہید ہو ونجے تے باپ دی تو ویسے کمر ٹیڑی ہوندی پہلے باپ بیٹا چلا گیا تے لا پریشانی لیکن بابا واتوی وہ جوان بولیا آکھن لگا خادم حسین رضوی میں بڑھا ماں پتہ نہیں میری قربانی رسول اللہ دی عزت واسطے کام آندی یا نہیں آندی ضرورت پہ جاوی تو میں بڑھا بھی حاضر ہاں ایتے تے یار دودھ پیندے بچے بول اٹھے کہ لبیک یا رسول اللہ آج لوگوں نے لبیک دے نعرے تو پریشانی اے لبیک تا ازل تو چلدا آ رہا اور قیامت والے دیہڑے تک چلدا رہے گا بابا جی کہندے سی نعرہ تے لگنا ہر جگہ تے لبیک دا نعرہ ہن لگنا میں اور لبیک دا جدو نعرہ لگدا بڑے بڑے لوگ پریشان ہو جاندے نے دوجے مقام دیتے لبیک دا نعرہ ہر سینے وچ گن دیاں گے لبیک دا نعرہ ہر سینے وچ گن دیاں گے لبیک دے نال جو پیار کرن ایسے سچے موتی چن دیاں گے سمجھ آندی پہ نا سارے لوگان لبیک دا نعرہ ہر سینے وچ گن دیاں گے لبیک دے نال جو پیار کرن ایسے سچے موتی چن دیاں گے جڑا پاک نبی نو بھونکے گا تاثیر وانگو انو بھون دیاں گے ممتاز قادری نے بھونیا جانا بھونیا 27 گولیاں مارن تو بعد پھر پوچھیا
تیری حسرت آکھن لگا یار 3 گولیاں باقی کیوں بچ گئیاں میری حسرت ایسی ہے کہ 3 بھی اس سور دے سینے میں جا کے لگ دیاں پاک نبی نو جڑا بھونکے گا سلیمان تاثیر وانگو بھون دیاں گے تو پاک نبی نو بھونکتے سہی قسم خدا دی تینو تن دیاں گے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں سادے لفظاں 2 ٹوک گل عشق رسول دا پیغام آپس دے اندر محبت اے نہ ہوئے کہ جناب تسی آپس دے وچ اختلاف کر بیٹھو اگر پہلے کوئی ہے وے کوئی ناچاکیے کوئی ناراضگیے تے اللہ دی رضا واسطے انہوں معاف کر دیو اللہ انہوں جنت عطا فرمائے گا سرکار دی بشارت سرکار دا فرمان میں توڑے سامنے پہلے بیان کر چکیا ماں ساریاں مخالفتاں سارے اختلافات ساریاں چیزاں پیچھے ہٹا کے رسول اللہ دے دین نال کھڑے ہو جاؤ ہر طرح دی مشکل آسان ہو جائے گی ہر طرح دیاں مشکلات ختم ہو جان گیاں اللہ تعالیٰ رحم فرما دے وے گا دعا گواں تسی صحیح معنیاں دے اندر بڑے غور دے نال بڑی توجہ دے نال میرے ٹوٹے پوٹے الفاظ سنے اللہ دی بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ